کاسائے حرف کو مفہوم سے بھر دے شاہا، تو جو چاہے تو تونگر مجھے کر دے شاہا، منت دست دعا مجھ سے اٹھائے نہ اٹھے، میرے اشکوں کو گدائی کا ہنر دے شاہا۔ اے پروردگار عالم، صدقہ سرکار دو عالم دا کر کے مالک مہربانیاں فرما، اس آستانے تے جتنے بھی احباب حاضر ہوئے نے تمام دی حاضری اپنی پاک اور مقدس بارگاہ کے اندر قبول منظور فرما۔ اے مالک کائنات، اے رب لم یزل، اے خالق مالک دو سرا، مالکہ مہربانیاں فرما، میرے یار دے منن والے جتنے بھی حاضر نے سب جہاز دے مہربانیاں فرما۔ یا صاحبہ مہربانیاں فرما، یا سخیشہ شہاد کہ تیرا فکر ہی سونیا، یا سائن نظر محمد ناجن باد سونیا کہ تہاڈا فکر ہے، یہ تہاڈا باب ہے، اس لیے آپ حفاظت فرما سونیا۔ اس گھر سے حال کی مہربانیاں فرما، اس گھر دے نال وابستہ تمام مریدین دے حال کی مہربانیاں فرما۔ بالخصوص پیر صاحب نے جو التجا کی تھی، مالک صاحبزادہ شفقت حسین دے تندرستی حیاتیاں والی نورینہ اولاد فرما۔ اے مالک مہربانیاں فرما کے پیر فخر رسول صاحب دے تندرستی حیاتیاں والی نورینہ اولاد فرما۔ جتنے بھی بے اولاد نے مالکہ تمام نیک نرینہ صالح اولاد فرما۔ اے مالک جنہیں دے کو رزق نے رزق حلال عطا فرما، بے شوقی و شوق بے ذوقی و ذوق، بیماراں شفا بیماراں شفا بیماراں شفا، قرض دارن دے قرض ادا دے رحمت۔ اے مالکہ اپنا خاص فضل تے کرم فرما، سانو سب نو تیرے پیارے دوستاں دے نال، تیرے پیارے ولیاں دے نال محبت کرن دی اور اس محبت تے قائم رہن دی توفیق عطا فرما۔ اے مالک ایسا بنا دے کہ تینوں پسند آ جائیے، یا صاحبہ مہربانیاں فرما، کرم بخشیاں فرما۔ تو علی قضت الشدور ہے سر سینہ دے علم نو جاندہ ہے مالک، جو جو بھی نیک آسم رسل ہے کہ تمام کے نیک آسم رسل فرما، خیر فرما فضل فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ زاہد کو اپنے زہد و عبادت پہ ہے غرور، مجھ کو تیرے کرم تیری رحمت پہ ناز ہے۔ صلی اللہ تعالی علی رسول خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔ لنگر کھا کے جاؤ بھی سارے تمام